कोट बुलंद दरवाजा जिसमें बैठे मोरे खाजा वो आल नबी औलादे अली है हिंद वली महाराजा सबकी पूछेंगे खबरिया जरा धीरे चलो री सबकी पूछेंगे खबरिया जरा धीरे चलो री सबकी पूछे के खबरिया जरा चलो रे सुल्तान का सदका सबकी पूछे के खबरिया जरा दीजे चलो रे सुल्तान का सदका सबकी دوبارہ پھر جڑا ہے سانو اس جگہ تے جمع کیتا آمین
میں ایک گل تے کرنا چاہنا آج سارے آپ سنگی بیٹھے ہو کچھ دوست نویں آئے ہو کچھ پرانے ہو قبلہ نانا جان رحمت اللہ تعالیٰ علیہ دے کول سوال کیتا حافظ قرآن شیر پنجاب قاری محمد الیاس صاحب نے یہ سوال انہوں نے کتاب دے کول 1983 دے اندر میرے والدہ بھی اس وقت ساڈی شادی بھی نہیں ہوئی سوال کیتا انہوں نے کہا بابا جی یہ جڑا قرآن مجید تسی رات نو بطور شبینہ پڑھیں دے عرس تو پڑھ لو اس تعلق کی ہے عرس دے نال جڑا نانا جی نے جواب دیتا نا صاحب قبر نے کیونکہ ان تو تسی اج تو بعد قبر تے سنا تانوں پتہ لگ سی بھی اس بندے دا اندر کیدا کی ہے جس بندے دی قبر تے اسی ہاتھ رکھ دے پیا اس نے اس بندے نے کیتا کی ہے وہ جڑا سوال کیتا نا جواب او تسی سننا ہے دل تک دل لکھدا قبلہ نانا جی فرمان لگے کہ عرس دے اندر قرآن مجید دا اوہی ہے مطلب جی جسم دے اندر روح دا مطلب جن توجہ کی آپ فرمان لگے جی جسم روح تو بغیر نکارا اور مردہ ہے نا آپ نے فرمایا میں لکھا اس کراما کیوں نہیں ابتدا نہ دے قرآن کی نہ کرام آپ نے فرمایا میں نے پسند نہیں کیونکہ میرے والد گرامی نے ایک نانا جی نے الفاظ نہیں فرمایا میرے نانا جی نے 1960 دے اندر اس قرآن مجید نے جو ابتدا رکھی وہ الفاظ قرآن ٹی وی دے لیٹر دے قرآن پڑھ دیا اور الحمدللہ علام اللہ میرا قرآن مجید حفظ کرن دی جڑی ابتدا ہی اس رات دے شبیر نے دیا میں جس وقت قرآن مجید پڑھ گیا تو پہلا جس وقت میں تھے 18 سپارے اس مسجد اندر پڑھے الحمدللہ میرے پڑھا میرا مصلا بھی میں اپنے نانا جی نے سنایا اس وجہ تو یہ بہت ہی آدرنگ اور سعادت والی جگہ ہے جتنا تھی تھال تشریف فرما ہو آؤ قرآن مجید اس ابتدار کو پسند کر گئے تاکہ اس مبارک کی جو باقاعدہ جو آغاز ہے وہ قرآن مجید کے شبیہ نے تو جدا ہو سکے سارے دوست ایک بڑے حضور کی ذات پر درود شریف پڑھیں السلام علیک یا سیدی یا خاتم النبیین و علی آلک و اصحابک یا سیدی قرآن مجید دی فضیلت دے بارے گل سن لو میرے نبی کو سوال کیتا گیا علماء کرام اس سوال کرتے نے بھی حضور اے تے دسو کہ اے قرآن مجید وچ اللہ فرمایا ہے انا عرضنا الامانت علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقن منها وحملها الانسان اگر یہ قرآن مجید پہاڑا کی اتار دیتا جانا تو پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاتا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشيا متصديا من خشية الله جو تو قرآن اتنا وزنی تے طاقت والا ہے تو پھر قرآن مجید ایک 6 سال کے بچے کے سینے وچ کیویں آ جاتا ہے اتنا وزنی اور قوت والا قرآن اگر پہاڑا تے نازل کیتا جاتا تے پہاڑ ریزہ ریزہ ہو جاتے اگر اس قرآن مجید نو آسمان تے نازل کیتا جاتا تے آسمان ٹوٹے ٹوٹے زمین ریزہ ریزہ ہو جاتی تے پھر کی وجہ ہے کہ قرآن مجید ایک 6 سال کے بچے کے سینے وچ کیویں آ گیا علماء نے جواب دیتا کدی دوپہر دا سورج نکلے خلطوں میں تو اندر ویکھ سکنا آکھن لگے کہ نہیں کیوں آکھ اکھ چودیا جاسی اکھ دی بنائی چلی جاسی کیونکہ سورج اپنی پوری آب و تاب رہے جدو چمک رہے ہوئے ان دے والے بندہ نظر کرے تھی اکھ جامن دا خطرہ ہے تے فرمایا اس سے سورج دے کولوں جدو روشنی اداری مانگ کے تے چند رات کو چمکتا ہے ان دے والے بینے تھی اکھ نو سکون ملدا ہے کہ نہیں ملدا روشنی تو ہوا ہے جڑی تینو صبح جلا رہی ہے روشنی ہوا ہے جڑی صبح تینو بینائی تو محروم کر رہی ہے رات نو اس روشنی نے تینو خوشی کیویں دتی اس روشنی نے تیری اکھاں نو ٹھنڈک کیویں دتی آکھن لگا بھی چن نے اس روشنی نو لے کے آپ دے سینے میں سما دتا ساری گرمی خود ضبط کر لئی صحیح چلتا پیا ہے ساری گرمی نو چاند نے خود ضبط کر لیا تو تانوں خوشی تے راحت والی روشنی دتی فرمایا قرآن واقعہ ہی زمین دے آسمان نو ٹکڑے ٹکڑے کرن دی طاقت رکھدا لیکن جس وقت قرآن سینہ مصطفیٰ دے نازل ہویا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے قلب اثر دی زمین نے اس قرآن دی ساری رانائیاں ساری محبتاں تے ساری تجلیاں نو ضبط کر دتا تے پھر مشکات نبوت نے جس بھی قرآن نو ویکھیا تے لفظ مزہ آیا پھر سبحان اللہ اگر ٹریک قرآن ساڈے تے نازل ہوندا تے ساڈے دی بابا بھائی اور جائے نہ دریا ذرا دیرے چلو ری اور جائے نہ دریا اپنے بال بنا کر جاڑو انگن صاف کریو اپنے بال بنا کر جاڑو انگن
صاف کریو خاجا کی درگاہ دونے کو پانی بھر بھر لیو خاجا کی درگاہ دونے کو پانی بھر بھر لیو لانا دو دوری لانا دو دوری کے بریا لالا تیرے سبل سبل باب دھرا کرو پریم نگر کی راہ کٹن ہے سبل سبل باب دھرا کرو یہاں صوبت ہے یہاں صوبت ہے ساوریا درا دیو कर झाड़ू अंदर साफ करियो बना कर झाड़ू अंदर साफ करियो अपने बाल बना कर झाड़ू